انتہا پسند مودی نوں عالمی سطح اتے اک ہور سبکے دا ساتھ۔ خالصتان دے حمایتیاں ولوں سویڈن تے ہائی لینڈ وچ مودی دے خلاف احتجاجی مظاہرے کیتے گئے۔ مظاہرین دے نعریاں خالصتان زندہ باد نے بھارتی وزیراعظم نریندر مودی دے بھارت ماتا کی جے دے نعرے دے مقابل اک واضح منظر پیش کیتا۔ اس واقعے توں بعد خالصتان دے کارکنان نے اپنی تحریک نوں عالمی سطح اتے ہور تیز کر دتا۔ ہور تفصیلات اس رپورٹ راہیں۔ انتہا پسند مودی نوں عالمی سطح تے اک ہور سبکی دا سامنا۔ خالصتان دے حمایتیاں ولوں سویڈن وچ مودی دے خلاف احتجاج۔ 16 تے 17 مئی دیاں ابتدائی گھڑیاں وچ سویڈن دے شہر گوتھنبرگ وچ خالصتان ریفرنڈم دے کارکناں نے ہوٹل گوتھیا ٹاورز دا گھیراؤ کیتا، جتھے اوہناں نے سدھا نریندر مودی دی سیکیورٹی ٹیم دا سامنا کیتا تے اوہناں نوں پسپائی اختیار کرن تے مجبور کر دتا۔ ایہنوں دی ہیگ وچ اودوں کشیدگی ویکھن وچ آئی جدوں خالصتان ریفرنڈم نال جڑے کارکنان نے احتجاج کیتا۔ مظاہرین دے نعریاں وچ خالصتان زندہ باد نے بھارتی وزیراعظم نریندر مودی دے بھارت ماتا کی جے دے نعرے دے مقابل اک واضح منظر پیش کیتا۔ اس دے دوران ایہہ وی دعویٰ کیتا گیا کہ بھارتی وزیر خارجہ جے شنکر تے قومی سلامتی دے مشیر اجیت ڈوول نے صورتحال دے پیش نظر حفاظتی اقدامات کیتے۔ مظاہرین نے پوری رات احتجاج جاری رکھیا۔ اوہناں دے غصے دی بنیاد بھارت وچ سکھ کساناں دیاں مبینہ جبری خودکشیاں نیں، جنہاں نوں اوہ معاشی نسل کشی قرار دیندے نیں۔ سکھ تارکین وطن دے عالمی سطح تے غصے نوں ہردیپ سنگھ نجار دے قتل تے پرمجیت سنگھ پما دے خلاف مبینہ سازشاں دیاں خبراں تے ہور ودھا دتا اے۔ خالصتان دے کارکنان نے اپنی تحریک نوں عالمی سطح تے ہور تیز کر دتا۔